برادران عزیز وقار، اللہ کریم دے سارے نبی شان والے، ہر نبی عزت والا، مقام والا۔ اللہ کریم نبی بناؤندہ ہی اس نویں جس دا نسب بھی کائنات اندر سب تو آلہ ہوئے، جس دا حسب بھی کائنات اندر آلہ ہوئے، جدی نسل بھی پاک ہوئے، جس دا کردار، جس دے آباء و اجداد اور معاشرے قبیلے دا کردار بھی آلہ ہوئے۔ مشکات المصابیح دے اندر حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا، علماء کرام نے اللہ دے انبیاء دے درجے انہاں نو پڑھن تو بعد علماء نے لکھیا کائنات اندر سب تو اعلیٰ مقام رب ذوالجلال نے آمینہ دے لال نبیاں دے تاجدار نو عطا فرمایا ہے۔ اس تو بعد حضور تو بعد باقی نبی بھی شان والے نے، لیکن اپنے اپنے مقام دے مطابق کچھ انبیاء نے جنہاں نو اللہ کریم نے کتاب عطا فرمائی ہے، شریعت دا وارث بنایا۔ کچھ انبیاء نے جنہاں نو رب ذوالجلال نے پچھلی شریعت دا ہی تابع بنایا، جڑے پچھلے نبی انہاں دی شریعت نو ہی اگے چلان والا۔ لیکن مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ علماء کرام نے اللہ دے قرآن اور حضور دے فرمان نو پڑھن تو بعد جڑا نتیجہ لکھیا ہے کملی والے تو بعد رب ذوالجلال نے نبیاں وچوں جس نو اعلیٰ شان عطا فرمائی ہے وہ حضرت ابراہیم علیہ السلام دی ذات ہے۔ بڑے شان والے رب دے بڑے اولو العزم پیغمبر نے، اور انہاں نو اے بھی اعزاز حاصل ہے کہ انہاں نو جد الانبیاء آکھیا جاندا، نبیاں دا دادا، نبیاں دا باپ۔ آپ دی نسل وچوں ڈھیر سارے نبی دنیا ہوتے آئے نے، اور اے بھی اعزاز کتنا وڈا اعزاز ہے جے نبیاں دے تاجدار آمینہ دے لال بھی حضرت ابراہیم علیہ السلام دی نسل دے وچوں نے۔ برادران گرامی قدر، اللہ کریم نے ارشاد فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ آج تو ساتھ میں اگر دعویٰ کریے میں اللہ دے نال پیار کرنے والا، میں رب دے نال دوستی کرنے والا، ہو سکتا ہے تیرا میرا دعویٰ ساڑی ذات دی حد تک درست ہوئے، ممکن ہے حقیقت اندر اللہ ساڑی دوستی نو قبول کرے یا نہ کرے، لیکن او کتنا شان والا جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام، جنہ آپ دعویٰ نہیں کیتا کہ میں رب دا خلیلہ، بلکہ جنہ دی یاری دے بارے اندر خود خالق فرما رہا کائنات والے ہو ابراہیم نو میں اپنا یار بنا لیا۔ ابراہیم علیہ السلام اللہ دے خلیل نے، اللہ دے دوست نے۔ خلیل اس نو آکھیا جاندا جس دے دل دے اندر کسے ہور دا خیال نہ ہوئے، جس دے دل دے اندر کسے غیر دی کوئی سوچ نہ ہوئے۔ گویا میرا اللہ دس رہا اے دنیا والے ہو، میں خلیل نو ابراہیم نو انجے اپنا یار نہیں بنایا، بلکہ ابراہیم دے دل نو رب نے ویکھے آئے، اس دے دل دے اندر خدا دی ذات تو سوا کسے اور دا خیال بھی نہیں ہے۔ برادران گرامی قدر، ایک کون حضرت ابراہیم علیہ السلام جنہ دا ظاہر بھی پاکے، جنہ دا باطن بھی پاکے، جنہ دی اللہ کریم نے سیرت بھی آلہ بنائی ہے، جنہ دی صورت نو بھی آلہ بنایا۔ ارے اس دی صورت دا مقابلہ کون کر سکتا ہے جس دے بارے اندر اللہ دے سونے محبوب آمینہ دے لال محمد پاک نے ارشاد فرمایا اے لوگو نبیاں دی ذات وچو اگر کسے نے ویکھنا ہوئے میں محمد دا ہم شکل کیڑا پیغمبر ہے ابراہیم میرا ہم شکل ہے۔